دی بیٹی نے کہا تو میرے بابے نو نہیں مندی؟ فرمایا نا نا میں تیرے بابے نو کوئی نہیں مننا۔ فرمایا پھر دسنا کنوں مننی ہے؟ انہیں کہا اللہ ربی و رب السماوات والارض، میں اس خدا نو مننیا جڑا آسمان دا مالک ہے تے زمین دا مالک ہے۔ او اللہ جنہیں آسمان نو بنایا، جنہیں زمین نو بنایا۔ فرعون دی بیٹی سی مغالطے دے اندر نہ رہنا۔ فرعون دی بیٹی فرمایا جدو اے گل سن دیے جا کے بابے نو کہہ دیے او نکرانی او کنگی کرن والی او تانوں خدا نہیں مندی، او تا کسے اور خدا نو رب مندی ہے، خدا مندی ہے۔ فرعون غصے دے اندر آیا، جلال دے اندر آیا، اس نکرانی نو بلایا، اپنے کڑا کھڑا کریا، او دے اندر تیل پایا، کڑا دے اندر تلے اگ جلائیے، او کھولدا ہوا تیل۔ فرمایا فرعون نے بلایا مینوں کہندے ہاں ہاں اے میری گل سن لے، تیار ہو جا، یا خدا دا کلمہ یا خدا نو مننا چھڈ دے، مینوں خدا من لے نہیں تے تیری اولاد نو اس جلدے ہوئے کڑھائے دے اندر سٹ دیواں گا۔ او عزت تے وقار تے دلیر ماں انہیں کیا اے اگ تو کچھ کوئی نہیں، تو ایک بیٹے دی گل کرنی ہے، اگر 1000 بیٹا ہوئے خدا دا کلمے دے تو قربان ہو دیواں، میں کدے خدا نو نہیں چھڑنا، میں تینوں جھوٹا خدا نہیں من سکتی۔ فرعون ظالم جابر دجال بیٹی دی گل من کے او دے چھوٹے بیٹے نو پکڑیا، کڑھا دے اندر سٹیا۔ او ماں دے سامنے جدوں بچہ تڑپدا ہویا نظر آیا، ماں دا کلیجہ ماں دی ممتا تڑپیے، آسمان دی سر اٹھایا۔ اللہ نے فرمایا جبرائیل جی رب جلیل، فرمایا جانا میری بندی دے ایمان دا امتحان پیا لیں دے ظالم، جانا میری بندی نو حوصلہ دے۔ فرمایا انہوں کہہ دینا اللہ کہہ دے پریشان نہ ہو اور کوئی نال ہووے نہ ہووے تیرا خدا تیرے نال۔ فرمایا اور کوئی نال ہووے نہ ہووے تیرا خدا تیرے نال، مینوں تو دسنا جے دے نال خدا ہووے پھر پوری کائنات کھڑی ہو جاوے، اس بندے نو ہرا نہیں سکدے۔ فرمایا ماں دے سامنے بچے نو جلایا، ماں نے کہا کوئی گل نہیں، اے تے ایک بچہ اگر دوسرا لوے تے میں دین واسطے تیار ہاں۔ او ظالم نے دودھ پیندا بچہ اس فرعون نے پکڑیا، اونوں وی کڑھائی دے اندر سٹ دتا، بچہ سامنے تڑپدا نظر آیا۔ ماں نے پھر بھی خدا دے تے ایمان نہ چھڑیا۔ میں فکرہ دینا چاہنا ہوں ماں دے سامنے جلدے ہوئے بچے پر خدا دے تے یقین نہ چھڑیا۔ اج دا مومن ایک چاہ دی پیالی دے دے وک جاوے کیڑی درد علی گل ہے، کیڑی دکھ علی گل ہے۔ اج دا مومن اللہ دے مصطفیٰ دا کلمہ پڑھ کے غداری کر جاوے، کل قیامت دے دن اگر وہ ماں کھڑی ہو گئی جنہیں اپنے اکھاں دے سامنے 2 بچے قربان کرائے نے، دسنا تو اور میں اپنے خدا نو کی جواب دیواں گے۔ فرمایا نمرود نے جدو دیکھیا مئی بادنیاں دی اس ماں نو پکڑ کے انہوں بھی کڑھائے دے اندر سٹ چھوڑیا۔ فرمایا جدو کڑھائے دے اندر سٹیا، اللہ نے پردہ ہٹا کے جنت دیاں زیارتاں فرما چھوڑیا نے۔ فرمایا محمد مصطفیٰ جڑی میں گل کرن جا رہا سا، جبرائیل علیہ السلام عرض کر دینے سونے آؤ فرعون اپنی بیٹی دے اکھے لگ کے جس 2 بچے تے ماں نو ماریا سی نا، اس ٹیلے دے وچوں او ماں تے بیٹیاں دی خوشبو پھیلاوے، او جڑی حضور نے آسمان دے تے خوشبو محسوس کریے، او ماں سینکڑوں سال پہلے مرن والی او دی خوشبوواں پہلے آسمان معطر تے منور پیاں کر دیا نے۔ فکرہ دینا چاہنا سونے میرا ویرا جڑا اللہ دی راہ دے تے اللہ دی عزت دی قسم ہے کلمہ بلند کر دیا دنیا تے چلا جاوے گا، وہ ایتھے بھی زندہ ہوگا، ایتھے بھی زندہ ہوگا۔